اللہ فرمیسی میرے بندو آؤ میں اللہ دی پنڈلی کو سجدہ کرو جھوک ونجو اللہ سونے دا قرآن آدے سارے بندے پنڈلی کو سجدہ پہ کریں دے ہو سن جھک دے پہ ہو سن لیکن او بندے کہنا جھک سک سن جیڑے بندے دنیا دی زندگی اچ ازانہ سن کے کہنا جھک دے آن جیڑے زندگی اچ نمازاں کہنا پڑھ دے آن اللہ پاک نے فرمائے انہیں دی حالات ہے قرآن کریم ہے اللہ نے گواہی دیتی ہے یوم یکشف عن ساق ویدعون الى السجود فلا یستطیعون خاشعتا ابصارهم ترحقهم ذلہ وقد کانوا یدعون الى السجود وهم سالمون ہر او بندہ اللہ دی پنڈلی دے گو جھکیا پیا ہو سی جیڑا بندہ دنیا چ سجدے کرے نہ ہو سی تے جیڑا دنیا چ سجدے نہ کرے سی اون دی کانڈے چ سریا ٹھوکیا کھڑا ہو سی اللہ سی جھوک اے جھکن چا سی پر جھوک نہ سک سی وجہ کیا آئی اذان سن کے کہنا جھکدا مسجداں دیکھ کے کہنا جھکدا زندگی وچ نمازاں کہنا پڑھدا آگا لگے رکوع کرے نہ ہویا سجدے کرے نہ ہویا جھکدا ہویا قیام کرے نہ ہویا اجا اللہ اج بھی کو جھکن دی توفیق چلے ویا اللہ پاک نے فرمائے بے نماز بندے دی کوئی حیثیت نہیں رب دے قرآن دا ایک پنجواں مقام اللہ نے بے نماز دا تذکرہ کیتے اللہ فرمائے دے فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین اللہ دے جنتی جنت جہنمی جہنم اللہ پوچھے کیوں پہ سڑ دے ہو جواب دے سن نماز کہنا پڑ دے کیوں کو قیامت نہیں پکڑ کے اساں جہنم دی ایک وادی ہے جہاں نہ ہے غی اساں غی وادی دے اندر پالے سوں جتھا سارے جہنمی دی پیپ کٹھی تھی ونی ہے کنا لوگاں کو جڑے نمازاں نہیں پڑھ دے جڑے نمازاں ضائع کرن یہ اللہ دے قرآن دا فیصلہ ہے یعنی جیڑا بندہ نمازاں ضائع کرے اللہ کو جہنم دی بھادا بالن بنا رہے دے یہ قرآن کریم دی آیات ہے تے اللہ دے قرآن دا فیصلہ ہے اگلے لفظیں تے غور کر اللہ تعالیٰ نے ایک بے انداز بے نماز دا تذکرہ کی تے اللہ فرمے دے وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ اللہ سونا فرمے دے جڑا بے نماز ہے جڑا نمازیں کے منہ موڑی ودا رہ گئے اپنے دھندیں جو ودا رہ گئے اے جڑے ویلے قیامت چلنی ساری بارگاہ جاسی میدان معاشر جاسی اسائیں دے نال کیا کرنے ناشرہ یوم القیامت آما اسائیں کو اندھا کر دیونے اسائیں جہاں اکھیں ختم کر دیونے اسائیں دا نور مکا دیونے اسائیں کو اندھا کر دیونے تے نال کیا کرنے اساں والا اندی دنیا دی زندگی اچ معیشت تباہ کر دے سوں کاروبار تباہ کر دے سوں یا دکاناں تباہ کر دے سوں ساری زندگی کماون دے چکر اچ ودا ہو سی لیکن نمازیں دی توجہ کہنا کرے نہ ہو سی اسائیں دے سارے کیتی کرنی برباد کر دیونی ہے برکت انہاں دے کاروبار اچ پیسوں جڑے کاروبار دے نال نال نمازیں دا خیال کرے سن اساں مال انہاں دی حفاظت کرے سوں جڑے مال کماون دے نال نال نماز دا خیال کرے سن جڑے نماز دا خیال نہ کرے سن اساں دی معیشت تباہ کر دے سوں اساں دا روزی برباد کر دے سوں جیڑا اساں دے نصیب وچ ٹکر نغن لکھیا اگر نمازاں ضائع کیتی رہ گیا اساں دا نصیب ضائع کیتی رہ سوں اگر نمازاں ضائع کیتی رہ گیا اساں دا جڑا مقدر بنایا او ضائع کیتی رہ سوں تے اندھا کر کے کھڑا کرے سوں یہ قرآن دی روشنی وچ بے نماز ہے جڑے قرآن دے ختم تے آئے بیٹھے ہیں وہ قرآن دا پیغام ہے بے نماز بندہ جہنم دی غیبہ دیئے جو سی بے نماز بندہ دنیا دے اندر ان دی معیشت تباہ ہو برباد ہو ویسی مسئلے پوچھ دے ودے ہوندن مولی صاحب
بڑا کمے دے ہیں لیکن پوری نہیں پندی مولوی صاحب پیسے بھی ڈھیر اندن لیکن پوری نہیں پندی انہاں سارے کوئی ہو جواب ہے اگر پوری کراون چاہنے ہو وال وقت کٹ کے نمازیں دا خیال کرنا پوزی اللہ سارے روزی روٹی برکت پوری کر دے سی یہ بے نماز دا تذکرہ ہے اللہ اندھا کرے سی یہ بے نماز دا تذکرہ ہے اللہ معیشت تباہ کرے سی یہ بے نماز دا تذکرہ ہے اللہ تعالیٰ کو غیباتی اجبا دے سی اگلے لفظیں تے غور کر اللہ نے ایک بے انداز فرمائے قرآن پاک دا تریجہ مقام اللہ فرمائے دے یا ایوہ الذین آمنو لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذالک فاولئک هم الخاسرون اللہ فرمے دے لوگوں تو آکو کتائیں مال ہلاک نہ کر دے وے تو آکو تواڈی اولاد کتائیں ہلاک نہ کر دے وے یا اللہ کیڑی شے کے اللہ دے میرے ذکر کے تو آکو غافل نہ کر دے وے میری یاد کے تو آکو غافل نہ کر دے وے میری نماز کے تو آکو ہلاک نہ کر دے وے جیڑا اپنے مال دی وجہ تو نمازاں ضائع کرے سی جیڑا اپنی اولاد دی وجہ تو نمازاں ضائع کرے سی اللہ فرمے دے وَمَنْ يَفْعَلْ ذَلِكَ جڑا ہٹی تے بیٹھا رہ گئے نماز دا ٹائم نہیں سی ملیا ڈپٹی تے ودا رہ گئے نماز دا ٹائم نہیں سی ملیا کاروبار کریں دا رہ گئے نماز دا ٹائم نہیں سی ملیا انچے بندے نے اگری میں کر چھوڑ جا سارے قرآن دا فیصلہ ہے فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ اللہ فرمے دے بندہ اگر نمازہ چکا ہی رہ گیا یہ دنیا میں بھی گھاٹے تے خسارے والا ہے آخرت چی گھاٹا تے خسارہ ہی دا مقدر بن سی اللہ فرمے دے قرآن دی اگر چاس چاونا چاہنے ہو محفل قرآن چا شرکت کرنا چاہنے ہو قرآن نال اگر پیار کرنا چاہنے ہو قرآن نال تعلق بناون چاہنے ہو قرآن دے فرمان دا پہلا تقاضا ہے نمازاں ضائع نہ کی چاہ کرو جڑا نمازاں ضائع کرے اللہ دے مقدر خسارے تے گھاٹے پارے پیغام ہے تو ساکھ سو مولی صاحب خوشی دا موقع ہار پاون دا موقع پتہ کیڑے پنگیج پائے گئیں خوشی دا موقع ہے ختم قرآن دا قاری صاحب دی خوشی خوشی علی گال کروا خوشی علی گال ہے یہ بھی خوشی علی گال ہے کہ نمازی بنو خوشی علی گال جڑے قرآن دی محفل چاہیں ان دا پیغام ہے نمازی بنو جیڑے رب دے بندے ہیں اور رب دا پیغام ہے نمازی بنو جیڑی مسجد اچھ بیٹھے ہیں مسجد دا پیغام ہے نمازی بنو نمازی ہو سو تا قرآن نال یاری بن جیڑا نمازی نہیں ہو قرآن دی تلاوت نہیں کر سکتا جیڑا نمازی نہیں ہو باوضو نہیں رہ سکتا جیڑا نمازی نہیں ہو پاک نہیں رہ سکتا جیڑا نمازی نہیں وہ ذکر اذکار نہیں کر سکتا کیڑے ویلے کرے سی جیڑا نمازی نہیں وہ دعا نہیں کر سکتا کتھا کرے سی دعا جیڑی جا ذکر دی ہے جیڑی جگہ دعا دی ہے جیڑی جگہ تلاوت دی ہے جیڑی جگہ رب کے گناہ بخشواون دی ہے او مسیحت ہے مسیحت ہے نماز ہوں دی ہے جلے بندہ نمازی نہیں اندے کنے خیر دی امید کیویں بندہ کر سکتا یہ پیغام ہے سادہ پتر ساری دھی ساری گھر والی ساری اماں سادہ بابا سادے بال ساکو نمازی پڑھنا چاہیے میں کو توارے نال بڑی ہمدردی ہے محبت ہے میں اپنے آپ کو بھی توا کو بھی سجنے کو دوستیں کو اساں سنیا دیں دیں جامعہ عثمان بن عفان ماڈل ٹاؤن اچ آئے ہو عثمان بن عفان مسجد دا پیغام چاہ کے وجہ سادہ پیغام چاہ کے وجہ حضرت قاری صاحب دا پیغام سیاف صاحب دا پیغام ہے وہ سادے سجنوں دوستوں بھائیوں اسا توارے نال پیار کرنا لے ہیں رب دا قرآن پیغام لے دے نماز دے معاملے کوئی کمپرومائز نہیں بے نماز نہ بڑھائے نہ تے قرآن آدھے اللہ تو آپ کو ضائع کر دے یہ قرآن دا فیصلہ یہ ان پہلی آیت پڑھی ہے مل دوجی پڑھی ہے مل تریجی پڑھی ہے یہ قرآن ہے جیڑے قرآن دی تقریب سنے میں تو کو سنائی ونیا بھی جیڑا قرآن سنے ان دے بیڑے پار کوئی شک نہیں تو ساں سو بیڑے دے پار ان وال نماز دی کیا ضرورت
اوبا جڑا کام کرے ہوں دے بیڑے پار کر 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 کے ہن کنا او دے نہیں سری ہے او بھائی جڑا نماز نہ پڑھ سی اون دا روزہ نماز ہر شے اون دی اللہ تبارک و تعالی نے کوئی وزن نہ رکھ کتی ایتاں تھی گن ترائے کتی اللہ تعالیٰ نے چوتھی جگہ تے فرمائے بے نماز دا تذکرہ ہے اللہ فرمائے دے قیامت دا دین لگا کھڑے نفس و نفسی دا عالم ہے 50,000 سال دا دین ہے ساری دنیا کھڑی ہوئی ہے اللہ پاک کیا کرے سی اپنی پنڈلی مبارک تو کپڑا ہٹے سی پنڈلی ڈٹا پنڈلی مبارک اللہ دی پنڈلی کیویں ہو سی ساکو نہیں پتا اویں ہو سی جی میں اللہ دی شان ہے ہے صحیح اے پر حق ہے رب دا وجود پر حق ہے لیکن کیویں ہے اے اللہ کو پتہ ہے مثال نہیں سے دے سکتے اللہ مثالیں کے پاک ہے اللہ تعالیٰ نے اپنی پنڈلی ظاہر کرنی ہے کیا بات ہو سی کائنات اے جڑی سونی ہے بنا مانا لے رب دی رب دا وجود کتنا سونا ہو سی رب آپ کتنا سونا ہو سی اللہ نے پنڈلی ہٹاونی ہے ہاں بھائی پنڈلی ہٹ گئی ہے اللہ فرمائے میرے بندو آؤ میں اللہ دی پنڈلی کو سجدہ کرو جھوک ونجو اللہ سونے دا قرآن آدھے سارے بندے پنڈلی کو سجدہ پہ کریں دے ہو سن جھک دے پہ ہو سن لیکن او بندے کہنا جھک سک سن جیڑے بندے دنیا دی زندگی ازانہ سن کے کہنا جھک دے آن جیڑے زندگی نمازاں کہنا پڑھ دے آن اللہ پاک نے فرمائے انہیں دی حالات ہے قرآن کریم ہے اللہ نے گواہی دیتی ہے یوم یکشف عن ساق ویدعون الى السجود فلا یستطیعون خاشعتا ابصارهم ترهقهم ذلہ وقد كانوا يدعون الى السجود وهم سالمون ہر او بندہ اللہ دی پنڈلی دے گو جھکیا پیا ہو سی جیڑا بندہ دنیا چ سجدے کرے نہ ہو سی تے جیڑا دنیا چ سجدے نہ کرے سی اون دی کانڈے چ سریا ٹھوکیا کھڑا ہو سی اللہ سی جھوک اے جھکن چا سی پر جھوک نہ سک سی وجہ کیا آئی اذان سن کے کہنا جھکدا مسجداں دیکھ کے کہنا جھکدا زندگی چ نمازاں کہنا پڑھدا آگالا کے رکوع کرنا ہویا سجدے کرنا ہویا جھکدا ہویا قیام کرنا ہویا اجا اللہ اج بھی کو جھکن دی توفیق چلے ویا اللہ پاک نے فرمائے بے نماز بندے دی کوئی حیثیت نہیں رب دے قرآن دا ایک 5واں مقام اللہ نے بے نماز دا تذکرہ کیتے اللہ فرمائے دے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نکو من المصلین اللہ دے جنتی جنت جہنمی جہنم اللہ پوچھ سے کیوں پہ سڑ دے ہو جواب دے سن نماز کہنا پڑھ دے کیوں پہ سڑ دے ہو جواب دے سن نماز کہنا پڑھ دے یہ 5 ایتاں تو کو قرآن چو سنا ہے میں جنہیں دے ویچ رب نے کہندہ ذکر کیتے بے نماز بے نماز بندہ قیامت علی جہنم کیا ضرورت ہے بھئی نماز کیوں نہیں پڑھ دے نماز جیڑے رب نے تو آنکھ دیتی ہے اندھا اتنا حق ہی نہیں جو اندھے کو جھکو آکے جیڑے رب نے آل اولاد دیتی ہے ان رب دا اتنا حق بھی نہیں کہ اندھی نماز پڑھ سکو جیڑے رب دا دیتا روزی کھندے وے تُسا ہوں رب دی نماز نہیں پڑھ دے تے اللہ دا دیتا روزی کھاون ختم کر دو تو آپ کو کوئی اختیار نہیں جیڑے اللہ نے زمین بچھائیے اکری بچھی ہوئی زمین دے ہوتے اللہ دی زمین تے رہ کے بھی اللہ دی نماز نہیں پڑھنی کوئی اختیار نہیں اللہ دی زمین تے رہن دا بلسا کو رب دی زمین چھوڑنے ونی چاہی دی ہے اکھ دیتی ہے کن زبان اولاد صحت اندھا اتنا حق ہی نہیں کہ اندھے کو جھکوں فائدہ اپنا ہے وضو کرنے راسوں طہارت تھی نہیں راسی تھکیڑا لانا راسی پاکیزگی تھی نہیں راسی ورزش تھی نہیں راسی ایکسرسائز تھی نہیں راسی سکون ملدہ راسی پٹھے مضبوط راسن گودے حجہ مضبوط راسن سجدے چپے راسوں تے اکھی دا فائدہ ہے متھے دا فائدہ ہے کہ جدی وڈی بات ہے
نبی علیہ السلام فرمائے نک تے متھا کٹھے رلا کے سجدے چ لازمی رکھنے متھا چاہیرا سو نک تے آسرا کیتی را سو سجدہ ادھورا ہے جے متھے تے وزن لے سو نک چاہیرا سو ادھورا ہے کیوں کہیں دی ہڈی ہکا ہے کیوں متھا تے نک والے ہکا ہڈی جے تے سجدے چ پئی راسی اتنی دیر تک اللہ ای ہڈی کو مضبوط بنائی راسی دماغ ٹھیک راسی ٹیوننگ تھی راسی بھائیو قرآن مجید دی عظمت پر حق ہے لیکن اصل گال ہے قرآن دا پیغام مننا قرآن دی گال مننی قرآن دی گال ہے میں ڈٹھے اکثر فیصلے تھیندن پڑچیتا تھیندن لوگ قرآن چاندن قرآن چاندن آدھن اے قرآن مارکا اساں قرآن ٹو رہے ہیں پرلے آدھن بھی قتل معاف ہے اچھی گال ہے جڑے لوگ یہ انداز دے فیصلے کرویندن خراج تحسین دے مستحق ہے اچھی گال ہے لیکن میں ایک بات ضرور عرض کرے ساں بھائیو قرآن مجید میڈو ٹور ہے میں قتل معاف کر دیتے این قرآن دے ٹور آمان نال میں چوری نہیں چھوڑی ایو قرآن میں کو بار بار آدھے نماز ضائع نہیں کرنی میں نمازی نہیں بڑھیا سمجھو میں قرآن دا آکھن نہیں بنیا قرآن دے ٹور آمنتے میں قتل معاف کر دیتے لیکن میں بندے کو معاف نہیں کیتا قرآن دی اصل گال مننی ہے قرآن دا اصل فیصلہ مننے آج دی تقریب تے تساں آئے ہو مختصر جیاں میسیج ہوندے کوئی لمبی چوڑی تقریر دا ارادہ نہیں بس میری یہ گزارش ہے اپنے دوستاں کے ساکو نمازی بڑھنا چاہیے بے نماز بندے دی کوئی حیثیت نہیں نمازی بنسوں اللہ سارے مسئلے حل کر دے سی اون ٹائم کنے پہلے نمازی بنوں جڑے ٹائم ساری نماز پڑھی سی ساری نماز جنازہ نماز جنازہ سادہ تھی سی اور ہر اون بندے دے جنازے تے رش ہوندے جڑا زندگی اچ آپ نمازی ہوئے جڑا بے نماز ہے ان دے جنازے جی اکڑ دکڑ بندے ہوندن بھائیو آج دا میسیج ہے کہ ساکو نمازیں دا خیال کرنا چاہیے ہے حضرت قاری ارشاد عمر صاحب کو ساری طرف مبارک ہوئے تو ساں بھی یقیناً انہیں کو ملنا چاہندے ہو مبارک دیوان آئے ہو انہاں دا اپنا ایک تعلق ہے حلقہ احباب ہے انہاں نال تواری محبت ہے اللہ تعالیٰ تواری تشریف آوری کو قبول کرے جامعہ عثمان بن نفان مولانا عبدالرحمن سیاف صاحب انہاں دی پوری ٹیم انہاں دیاں محنتاں اللہ قبول فرماوے جڑے بال پڑھ دے بن قاری صاحب کے اللہ انہاں کو مکمل عالم دین قرآن دا قاری بناوے جڑے پڑھ گئے او حضرت قاری صاحب واسطے اللہ صدقہ جاریہ بناوے قرآن مجید سنائے نے اللہ انہاں دا سناون قبول کرے جنہیں سنیے اللہ انہاں دا سننا قبول کرے جزاکم اللہ خیرہ بارک اللہ فیکم وما علینا الا البلاغ المبین بے شک ساتھی ملو والدعا کروے